پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دے ہر ایک انسان کو اس دھرتی دے اتے آزادی، عزت اور وقار دے نال جینے دا حق حاصل ہے۔ مقبوضہ جموں کشمیر دے مظلوم اور محکوم لوکاں کو بھارت سن اس حق تے محروم رکھیا ہویا ہے۔ کشمیری گزرے 78 سالاں تے اپنے حق خود ارادیت دے استعمال دا انتظار کر رہے ہیں۔ اقوام متحدہ دی قرارداد کشمیریاں دے حق خود ارادیت کو باقاعدہ طور دے اتے تسلیم کر دی ہیں۔ کشمیریاں دے حق خود ارادیت دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ بھارت بنیا ہویا ہے۔ بھارت سن اپنی 11 لاکھ فوج مقبوضہ جموں کشمیر دے اندر رکھ کے کشمیریوں کو اس حق تے محروم کیتا ہویا ہے اور کشمیری بھارتی قبضے کو کلی طور دے اتے ٹھلاندے ہیں۔ صرف اپنے حق خود ارادیت دے واسطے کشمیریاں سن 78 سالاں دے بڑی تعداد وچ قربانیاں پیش کیتیاں ہیں اور ایک قربانیاں دا سلسلہ اس ویلے بھی جاری ہے۔ کشمیری عوام دے حق خود ارادیت دے مطالبے کو طاقت تے بلبوتے دے اتے کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکتا۔ بھارت اپنے ترکش دے تمام ترتیر مقبوضہ جموں کشمیر دے اندر استعمال کر چکیا ہے۔ کشمیر ایک بین الاقوامی طور دے اتے تسلیم کیتا ہوا تنازع ہے اور بھارت یک طرفہ طور دے اتے اس دی حیثیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتا۔ بھارتی موجودہ حکومت سن کشمیریاں دے اتے اپنے غیر قانونی طور دے اتے قبضے کو اور زیادہ ڈاڈا کرنے دے واسطے 5 اگست 2019 کو کشمیریوں دی شناخت پہ انہاں کولو کھس کی دی ہے اور اس کے بعد وچ کشمیریوں کو اپنے گھراں دے اندر بند رکھ کے ہر ایک حق تے محروم رکھیا ہویا۔ جنوبی ایشیا وچ امن و استحکام اقوام متحدہ دی قرارداداں دے مطابق مسئلہ کشمیر دے حل دے نال جڑیا ہویا ہے۔ اقوام متحدہ کشمیریوں دے حق خود ارادیت دے حوالے تے اپنی ذمہ داریاں پوری کرے۔ مقبوضہ جموں کشمیر دے مظلوم اور محکوم لوکاں کو انہاں دا حق دوالنے دے واسطے عالمی برادری کو اپنا کردار ادا کرنا ہوسی۔